تے اج دا دن ساڈے واسطے پرمسرت تے خوشیاں توں بھرپور دن اے۔ تے کرنے جی اپنے اج دے ولاگ دا آغاز۔ ہاں جی صدیق صاحب، اج کیہڑی آفر لگی؟ بھا جی، اج آزادی مبارک اے، ٹھیک اے۔ ہاں جی۔ 14 اگست دے دن کھاؤ جنے مرضی۔ ہاں، آفراں لا دتیاں نیں، وڈیاں آفراں۔ ہاں جی، اج جے آزادی آفراں لگ گئیاں بھائی، فری مال بھائی، فری مال جے۔ ماشاءاللہ جی، ایہہ بچے جیہڑے نیں ویکھ سکدے او آزادی منان ڈئے نیں تے ایہناں نوں پچھنے آں جناب، ایہہ واجے کیوں وجان ڈئے نیں؟ ہاں وی، واجا کیوں وجان ڈئے؟ قائد اعظم نوں جگان ڈئے آں اج۔ کس طرح؟ پاکستان زندہ باد۔ السلام علیکم، welcome to my new vlog. میں جی تہاڈا دوست سلطان شیخ، پنجاب دے خوبصورت صنعتی شہر سیالکوٹ توں، پنڈ اے پورب کلیر، اور تسی ویکھن ڈئے او میرا یوٹیوب چینل اپنا پنجابی ولاگ۔ اج جی 14 اگست، جشن آزادی دا دن، تے اج پاکستان دا 78واں جشن آزادی پورے ملک دے وچ جوش و جذبے دے نال منایا جا رہیا۔ سکولاں، کالجاں، مختلف پبلک مقامات دے اپر جناب ایس دن نوں جوش و خروش نال منایا جا رہیا اور پاکستان زندہ باد دے نعرے لگائے جا رہے نیں۔ گلی کوچیاں دے وچ، بازاراں دے وچ، سیالکوٹ اور دیگر شہراں دے وچ جناب جشن آزادی دے حوالے دے نال ریلیاں نکالیاں جا رہیاں نیں۔ تے اسی جناب اج تہانوں اپنے پنڈ اور ایس توں باہر جیہڑی صورتحال ہوئے گی، اوہ توں کراں گے باخبر اور اوہ جناب تہانوں اج دکھاواں گے۔ تے ملک دی خوشحالی، ملک دی سالمیت واسطے سب دوستاں نے دعاواں کرنیاں نیں تاکہ پاکستان دن دگنی رات چگنی ترقی اللہ تعالیٰ عطا فرمائے۔ تے اج دا دن ساڈے واسطے پرمسرت تے خوشیاں توں بھرپور دن اے۔ تے کرنے جی اپنے اج دے ولاگ دا آغاز۔ نکل آئے نیں باہر، پاکستان دے جھنڈے پھڑے نیں تے پاکستان دی آزادی دا جناب جشن منان واسطے گلیاں گلیاں دے وچ جناب ایہہ گھمن پھرن ڈئے۔ عمر، ادھر آؤ۔ ماشاءاللہ، سفید لباس زیب تن کیتا اے۔ کتھے چلا؟ سکول۔ چلو جی، چلو سکول چلے۔ ماشاءاللہ جی، سکول ہوئے گا جشن۔ ہاں جی صدیق صاحب، اج کیہڑی آفر لگی؟ بھا جی، اج آزادی مبارک اے، ٹھیک اے۔ ہاں جی۔ 14 اگست دے دن کھاؤ جنے مرضی۔ ہاں، آفراں لا دتیاں نیں، وڈیاں آفراں۔ ہاں جی۔ کیا بات اے۔ صدیق صاحب نے جناب وڈی آفر جیہڑی اوہ لا دتی۔ کیا بات اے جی، سوہنے ماشاءاللہ امرود۔ صدیق صاحب، مزہ اے۔ رائی لون لاؤ ایہنوں۔ مٹھے ہو۔ مزہ جی مزہ۔ صدیق صاحب، سارا دن آفر چلنی اے؟ آئے سارا دن جی، تھوڑا جیہا رہ گیا کم، بس جنی دیر ہے وے اونی دیر۔ واہ جی واہ۔ کم جیہڑا نا۔ اج جے آزادی آفراں لگ گئیاں بھائی، فری مال بھائی، فری مال جے۔ ایہہ جناب ویکھ سکدے او، ایہہ جے جناب ملک نوں سلامی پیش کرن ڈئے، پاں پاں پاں۔ ماشاءاللہ جی، ایہہ بچے جیہڑے نیں ویکھ سکدے او آزادی منان ڈئے نیں تے ایہناں نوں پچھنے آں جناب، ایہہ واجے کیوں وجان ڈئے؟ ہاں وی، واجا کیوں وجان ڈئے؟ قائد اعظم نوں جگان ڈئے آں اج۔ کس طرح؟ او یار، ساڈے بڑے وڈے لیڈر نیں، انج نہ کرو۔ کیوں بیٹا، واجے کیوں وجاندے او؟ اوئے نہیں، نہیں، نہیں۔ تے ٹھیک اے جناب، سلامی پیش کرو ادھر نوں، چلو جی۔ چلو۔ آ جی آزادی۔ پترا، واجے نہ وجاؤ، واجے نیں وجا کے جیہڑا نا تسی نقصان کردے او، لوکاں دا سکون برباد کردے او۔ کوئی پودے لگاؤ، کوئی بوٹے لگاؤ۔ مجھاں وی کھا جاندیاں۔ نہیں کھاندیاں، نہیں کھاندیاں پترا۔ ایہہ باجیاں نوں نہیں، ایہہ ساڈا کلچر نہ بناؤ۔ ساڈا کلچر جیہڑا نا بڑا پرامن اے، ٹھیک اے؟ ہیں؟ ٹھیک۔ ہاں، آزادی مناؤ، آپس چ کھیلو ملو، لیکن ایہہ باجے جیہڑے نیں نا۔ ماشاءاللہ شام دا وقت ہو گیا جی، تے میں ایس ویلے موجود ہاں دربار حضرت بابا سخی رحمت اللہ تعالیٰ۔ ماشاءاللہ بڑا خوبصورت اوہناں دا آستانہ۔ تے 14 اگست والے دن ایس عرس نوں انتہائی عقیدت و احترام دے نال پورے پنڈ والے مناندے نیں۔ تے تہانوں جناب دسنے آں ماشاءاللہ بابا جی ہوناں دے عرس تے کنی کو رونق لگی اے، تندور لگا اے، روٹیاں پکن ڈئیاں نیں۔ تے اس توں علاوہ گھراں دے وچوں نیاز آن ڈئی اے، بچیاں چ بڑیاں چ تقسیم کیتی جان ڈئی اے۔ تے تہانوں دکھانے آں جناب ساری صورتحال اج دے میلے دی۔ ماشاءاللہ جی، چلم دے اپر جی قہوہ رکھیا، جیہڑے دوست قہوے دے شوقین نیں، اوہناں نوں پیایا جائے گا جی قہوہ۔ ہاں جی۔ تے ماشاءاللہ ویکھو جی، دوست ایدھر پین ڈئے نیں جناب۔ جنہے گھر کھڑنا وی کھڑ سکدا اے۔ تے جنہے پینا اوہ ایتھے پیے۔ ہاں، دانا نائی وی کھڑے گا۔ اس توں بعد جناب تہانوں لے کے چلنے آں ہن تندور دی طرف۔ لو جی، اسی ہن پہنچ گئے آں جی تندور والی سائیڈ تے۔ تے ایہہ دیکھ سکدے او ماشاءاللہ تندور دے اپر جیہڑا اے نا لنگر تیار ہون ڈیا جناب، دھڑا دھڑ جناب سوہنیاں دیسی روٹیاں جیہڑیاں اوہ لائیاں جان ڈئیاں نیں۔ استاد جی، کی حال اے؟ ٹھیک ٹھاک۔ پسینو پسینی ہوئے او؟ آہو جی، فیر ہونا ای۔ بابا جی دا لنگر بنایا جان ڈیا۔ آہو جی۔ کس ٹائم دے لگے او؟ صبح دے۔ صبح دے لگے او؟ تے کوئی ساہ سوہ وی کڈھیا کہ نہیں؟ ہاں، کڈھدے رہی دا۔ ماشاءاللہ جی، اللہ تعالیٰ تہاڈی حاضری قبول کرے۔ تسی بابے دے نال عشق کرن ڈئے او، نالے محنت مزدوری کرن ڈئے او۔ بلال صاحب، پوریاں محبتاں وان ڈئے او۔ خیراں ہو جان جی۔ جی آ طیب، توں وی شہزادہ ایں۔ ماشاءاللہ جی، ایہہ صرف جی بابا جی ہوناں دا لنگر جیہڑا نا اوہ رکھیا اے۔ ایہہ سارے دوستاں دے وچ جیہڑے نیں، جیہڑے آندے نیں، اوہناں چ تقسیم کیتا جاندا اے۔ تے استاد جی، کنا کو اپنا لنگر تیار کیتا اے اک؟ لنگر 4-5 دیگاں کیتا حلیم تیار۔ ماشاءاللہ۔ تے نال اوہ منیاں لگ رہیاں روٹی۔ لو جی۔ نال لنگر جیہڑا آ رہیا، اوہ تقسیم ہو رہیا۔ ماشاءاللہ، ماشاءاللہ، کیا بات اے جی۔ لنگر جیہڑا اوہ کدوں دا جاری و ساری اے جی؟ ایہہ صبح دا جاری ساری اے۔ صبح دا، ماشاءاللہ، صبح دا لنگر جیہڑا اے نا، اوہ جناب لوک آ رہے نیں، کھا رہے نیں۔ تے بابا جی ہوناں دا فیض وی جیہڑا اے نا، اوہ جی ایتھوں حاصل کر رہے نیں۔ آ سارے خوش او؟ ہاں جی۔ بسم اللہ جی، ماشاءاللہ۔ دیسی روٹی تے نال جناب حلیم بنایا سوہنا۔ ایہہ یار، کتھے گیا اے؟ اور محمد؟ ایہہ بڑی سوہنی روٹی پک رہی اے، بڑی بابا جی سوہنی روٹی پک رہی اے، ویکھو۔ ماشاءاللہ جی، بڑا زبردست اج دا دن گزریا۔ تے اللہ تعالیٰ اگے جی ساڈی دعا اے کہ اللہ تعالیٰ ساڈے ملک نوں ایس طرح ای ترقی عطا فرمائے اور جیہڑے نوجوان دوست نیں اوہ ملک دی ترقی دے وچ اپنا اہم کردار ادا کرو۔ تے ایس طرح ای ساڈی زندگی دے وچ بہاراں آندیاں رہن، 14 اگست ایس طرح اسی مناندے رہیے اور ملک واسطے جیہڑا وے اوہ ایس طرح تسی دن رات جیہڑی نا اوہ محنت کردے رہو۔ تے امید کراں گا جی اج دی میری ویڈیو تہانوں اچھی لگی ہوئے گی۔ اگر ویڈیو لگے اچھی، ویڈیو نوں لائک کرنا اے، کمنٹ باکس وچ اپنی حاضری لگوانی اے اور جیہڑے دوست چینل تے نئے نیں اوہ جلدی جلدی چینل نوں سبسکرائب کر لو تاکہ آن والی ویڈیو تہانوں بر وقت پہنچدی رہے۔ مینوں دیو اجازت، ہمیشہ خوش رہو، آباد رہو۔ اللہ حافظ۔